السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔
ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے ہے۔ درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ محترم سامعین، نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ مومن کی شان بڑی عجیب ہے۔ مومن کی زندگی کمال ہے کہ جس مومن واسطے اللہ تعالیٰ نے ایسے دو راستیاں دا انتخاب فرمایا کہ جنہ دے ذریعے مسلمان مومن کی زندگی خوشگوار اور اللہ کی فرما برداری اندر گزرتی ہے۔ ایک ہے کہ مومن پریشان ہے، دکھیاری ہے، تکلیفاں اندر ہے تے مومن اس تے صبر کردا ہے، اللہ تعالیٰ صبر دے بدلے اجر عطا فرمائے۔ دوسرا کہ مومن جدو خوش ہوندا ہے، مومن نو جدو کوئی خوشی ملتی ہے تے وہ اللہ دا شکر ادا کردا ہے اور شکر کر کے اللہ نو راضی کر کے اللہ دے ہاں اپنے درجات نو بلند کردا ہے۔ صبر دے متعلق نبی کائنات نے فرمایا الصبر عند الصدمۃ الاولی، کہ صبر اس بات کا نام ہے کہ جدو تکلیف آئی، تکلیف تے انسان اپنے سارے غیر اخلاقی کام کرن تو بعد یا شریعت تو ہٹ کر کے کام کرن تو بعد کہے کہ چلو ہن اس معاملے تے میں کر کی سکتا، صبر ہے، اینو صبر نہیں کہا جاتا۔ یعنی کہ اگر کوئی معاملہ انسان نال ہوئے تے فوری اودے تے اوندا ریئیکشن اے آئے کہ بس ٹھیک ہے، اللہ پاک نو جو منظور ہے، اس بات دا نام صبر ہے۔ اسی طرح شکر دے اندر کہ جدو انسان تے کوئی اللہ رحمت کرتا ہے، اللہ دی طرفوں کوئی خیر ہو جائے تے شکر دا طریقہ کار اے نہیں کہ انسان اپنیاں تمام تر غیر اخلاقی حرکات و سکنات اور شریعت تو ہٹ کر کے تمام تر کام کر کے پھر کہے کہ اللہ تیرا شکر ہے تو مینوں فلاں چیز عطا کیتی، میرے تے فلاں نعمت کیتی ہے، اس بات کا نام شکر نہیں۔ شکر اس بات کا نام ہے کہ اللہ تعالیٰ نے جڑی چیز عطا کیتی ہے بندہ اون دے اندر شریعت دے اندر رہ کر کے اون دے مطابق اللہ کا شکر ادا کرے، اس کا نام ہے شکر۔ اللہ تعالیٰ نے شکر واسطے بھی حد مقرر فرمائی اور صبر واسطے بھی حد مقرر فرمائی، اور اس حد کا نام شریعت ہے، اور اس شریعت کا نام نبی کائنات علیہ الصلوۃ والسلام دی صحیح مسلم دی حدیث ہے
نبی کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میں اس دنیا تے نہیں آیا، لوگ اتنا ظلم کرتے نے، لوگاں دے اندر توہم پرستیاں اتنی زیادہ نے، لوگاں دے عقائد اتنے خراب ہو چکے نے کہ جیڑا گھر اللہ دا بیت اللہ ہے او دے اندر ننگے طواف کرتے ہیں، اور جس دی بنیاد اللہ نے معاشرے دے اندر عورت نو بنایا ہے، اس عورت نو زندہ دفن کیتا جا۔ قبیلیاں نے اپنے اپنے سرداراں نے اپنے اپنے القابات رکھ کے ماڑے لوگاں نو ظلم دا نشانہ بنایا۔ کاروبار اندر سود اور دھوکہ فریب کاری عام ہے، اور عیاشی کرن واسطے عورت نو نچایا جاندہ، گانے گائے جاندے، یہ تمام تر بیماریاں نبی کائنات علیہ الصلوۃ والسلام تو قبل موجود سے۔ کچھ لوگ مکے اندر رہ کے وہ اس بات کا تقاضا کر رہے سن کہ اللہ تعالیٰ کوئی اپنی رحمت کرے، اللہ تعالیٰ کوئی اپنی برکتاں کا نزول کرے، اللہ کوئی اس دنیا اندر ایسی شخصیت نو بھیجے کہ جن کے ذریعے بیت اللہ دی عزت محفوظ ہو جائے، عورتوں نو زندہ درگور نہ کیتا جائے، سودی کاروبار نہ کیتا جائے، گانا بجانا ختم ہو جائے، دھوکہ فریب کاری ختم ہو جائے، اے لڑائی جھگڑے ختم ہو جان، برادریاں دے فخر توہمات اے ختم ہو جان۔ اے کچھ لوگ مکے اندر اس بات دا ارادہ رکھ دے نے، تے نبی کائنات علیہ السلام دی صحیح مسلم دی روایت ذرا توجہ کرنا، حضرات ذی وقار شکر اور شکر دا انداز کیے، توجہ کرنا، ذرا تقسیم کرا گے۔ میری دلی دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ سانو سن کر کے صحیح معنی دے اندر قرآن و سنت تے عمل کرن والا بنائے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی کائنات فرمان دینے کہ دنیا کائنات والیوں مینو انج سمجھ لو نال کہ دنیا دے لوگ، دنیا دے اندر رہن والے لوگ ایک گڑے دے کنارے کھڑے نے، اور انہاں گڑے دے کناریاں دے اندر گردے جا رہے نے۔ حضرات دی وقار میں ترجمہ زیادہ وضاحت نل کردہ جاوال، میرے نبی کائنات فرمانا کی جاندے نے، نبی کائنات فرمان دے نے کچھ لوگ ایسے نے جڑے اپنیاں بچیاں نو زندہ دفن کر کے اس آگ دے گڑے اندر ڈگ دے پے، کچھ لوگ ایسے بھی نے جڑے سودی کاروبار کر کے اس گڑے اندر ڈگ دے پے، کچھ لوگ ایسے موجود نے جڑے گانا بجا کر کے اس گڑے دے اندر گردے پے، کچھ لوگ ایسے نے جڑے ڈھول دی تھام تے عیاشیاں کرن والے او اس گڑے دے اندر ڈگ دے پے، جیڑیاں جیڑیاں بیماریاں موجود نے۔ آقا فرماندے نے سارے لوگ اپنی اپنی بیماریاں دی وجہ نال اپنے اپنے گناہاں دے نال اس گڑے اندر ڈگی جا رہے نے۔ پھر اللہ پاک نے میں محمد کائنات دا انتخاب فرمایا، پھر اللہ پاک نے مینوں مبعوث فرمایا، امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے
پھر میں جا کر کے اس گڑے دے کنارے تو بندیاں نو پکڑنا شروع کر لے آئے، میں انہاں دیاں کمراں تو پکڑ لینا وا، انہاں نو پکڑ پکڑ کر کے میں کھچن لگ جانا، میں انہاں نو اس گڑے تو بچانا شروع کر لینا وا۔ حضرات ذی وقار میں مزید وضاحت کردا چلا جاواں، ایک بندہ شراب پین والا اس گڑے اندر ڈگن والا ہے، آقا فرماندے نے میں دی کمر تو پکڑ کر کے کھچ لینا وا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام کیویں کھچنا چاہ رہے نے، کیونکہ اللہ پاک نے شریعت دے اندر شراب نو حرام کیتا ہے، میرے نبی کائنات نے کھچیا ہے، مطلب اینو شراب دیاں لتاں چھڈ کر کے اینو نماز دیاں عادتاں پا دتیاں نے۔ حبیب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں بندے کھچی جا رہے ہوں، کوئی بندے گانا بجان والے نہیں، گانا سنن والے نہیں، عورتاں دا ڈانس وے کر کے اس گڑے اندر ڈگن والے نہیں، میں کمر تو پکڑنا وا، پکڑ کر کے میں کھچ لینا وا، مطلب ہے کہ شریعت محمدی دے اندر عورت دی تذلیل نہیں ہے، شریعت دے اندر عورت دا احترام ہے، شریعت محمدی دے اندر ناچ گانا حرام ہے۔ میرے پیغمبر کائنات فرماندے نے میں نانو ناچ گانے تو بچا کر کے مسجد دے مصلی تے لے آندا، میں نانو ناچ گانے تو بچا کر کے اللہ دے گھر وال لے کے آیا کہ لوگو آ جاؤ نا اس طرف آ جاؤ، اے دنیا کائنات دے لوگ گر رہے گڑیاں دے اندر، میں پکڑ پکڑ کر کے میں واپس لے کر کے آیا۔ اگلی گل میرے نبی کائنات علیہ الصلوۃ والسلام دے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، کچھ لوگ ایسے نے جنہاں نو میں پکڑ کر کے لے کے آنا چاہنا کہ ایک گڑے اندر نہ گرن، لیکن اے لوگ میرے ہاتھ وچوں نکل کر کے گڑے اندر گر جاندے نے۔ حضرات دی وقار میں دسنا چاہنا کہ جیڑے میرے پیغمبر علیہ السلام کھچنا کنہاں نو چاہندے نے، شراباں پین والیاں نو کھچیا میرے نبی نے، تے ابو بکر صدیق رنگے صدیق بن گئے، اور لوگوں میرے پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام نے انہاں لوگاں نو سودی کاروبار کرنے والیاں نو کھچیا نا، تے اللہ پاک نے عمر بن خطاب جیسے نوجوان عطا فرمائے نے، تے جیڑے میرے پیغمبر دے ہتھوں نکل جاندے نے، جیڑے میرے پیغمبر دے ہتھوں سلپ ہو جاندے نے، ایک گڑے اندر گر گئے، مطلب انہاں نے اپنی زندگی اندر شراباں نہیں چھڑیاں، انہاں اپنی زندگی دے اندر ناچ گانا نہیں چھڑیا، انہاں اپنی زندگی دے اندر بدکاریاں تے بے حیائیاں نہیں چھڑیاں، انہاں اپنی زندگی دے اندر عورت دی تذلیل نہیں چھڑی، انہاں اپنی زندگی دے اندر جو بچیاں نو زندہ دفن کرنا نہیں چھڑیا، اور جنہ ایک کام نہیں چھڑے او میرے نبی دے ہتھوں نکل کر کے جہنم اندر ڈگ گئے۔ جنہاں نے ایک کام نہیں چھڑے میرے نبی علیہ الصلوۃ والسلام انہاں کماں تو ختم کرن واسطے آئے، تے جنہاں نہیں چھڑے وہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے ہتھوں نکل کر کے کچھ لوگ جہنم چ ڈگ گئے، کیوں؟ وہ انہاں کماں تے رہ گئے، وہ توہم پرستیاں چ رہ گئے، وہ بد عقیدیاں چ رہ گئے، وہ بچیاں زندہ درگور کردے رہ گئے، وہ دنیا تے اندر لڑائی جھگڑے اندر رہ گئے، وہ تفخر دے اندر رہ گئے، وہ دنیا تے اندر ناچ گانے اندر رہ گئے۔ تے مسلمانہ آج یاد رکھیں، اگر اسی اپنی زندگی چو اینا چیزاں تو نکل کر کے شریعت محمدی اندر نہ آئے، تے یاد رکھیں اسی بھی اپنے نبی دے ہتھوں نکل کر کے جہنم اندر ڈگن والے۔ میرے نبی علیہ السلام نے سانو قرآن و سنت اور شریعت محمدی دی مہار پکڑائی ہے، لیکن اگر
اسی پاویں مسلمان پاویں کلمہ گو، لیکن اگر اسی اپنی زندگی چو ناچ گانا، سود، شراب، رشوت زنی، دھوکا، فراڈ، عورتاں دی تذلیل، بے حیائی اگر اسی اپنی زندگی تو نہ چھڈی تے پھر اسی کدی بھی اس اپنے آپ نو نہ سمجھیے کہ اسی جنت دے ٹھیکیدار ہاں۔ یہ بہت بڑا المی ہے کہ لوگ یہ سمجھتے رہے کہ جناب بس آپ کلمہ پڑھ لیا تے آپ جنت ہی جانا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ سارے نمازی تے نبی علیہ الصلوۃ والسلام اکثر آپ فرماندے میرا دل کردا ہے کہ میں امامت تے کسے نو کھڑا کراں اور میں جا کر کے انہاں گھراں نو اگ لگا دیاں جنہاں گھراں دے اندر لوگ نکل کر کے نماز پڑھن واسطے نہیں آتے۔ صحابہ اکرام نو عمل دی چھوٹ نہیں تے سانو کیویں ہو سکدی کلمہ پڑھن دینا۔ اور اسی اپنے شکر دے سارے وہ انداز اپنائے، شکر تے اسی ناچ گانا بھی کر لیا، شکر تے اسی ڈھول بھی بجا لیا، شکر تے اسی بے حیائی بھی کر لئی، شکر تے اسی سارے کام کر لے۔ لوگوں یاد رکھنا انہاں سارے کماں کرن تو بعد اگر تو کہیں کہ میں اللہ دا اس بات تے شکر کردا تے انہوں شکر نہیں کیا جاتا۔ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا قرآن پاک، اللہ پاک دا قرآن اس بات دے تذکرے فرما رہے آئے۔ رب العالمین فرما دینے کہ اسی نبی کائنات نو اتنا بڑا انعام بنایا، اسی سونے نبی نو اتنا بڑا شان والا بنایا، اسی سونے نبی دے ذریعے اتنیاں بڑیاں تبدیلیاں دنیا دے اندر رونما فرمائیاں نے کہ جنہ دی وجہ کر کے اللہ پاک نے اے جملہ بولے نا لقد من اللہ علی المؤمنین۔ ارے مایا سی مومنہ تے احسان فرمایا، مومنہ تے انعام فرمایا، مومنہ واسطے اسی اتنیاں رحمتاں کر چڑیاں نے کہ اللہ پاک نے ربیع الاول دے مہینے اندر آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دنیا تے مبعوث فرمایا۔ ہواواں چل پئیاں میرے نبی دی آمد دیاں، لوگ چاہندے نے کہ دنیا دے اندر تبدیلیاں آ جان، کنج دیاں تبدیلیاں چاہندے نے۔ میرے پاک پیغمبر حبیب کائنات سرور کائنات تشریف فرمانے، میرے نبی قرآن دیاں تلاوتاں کریا کر دے، میرے نبی اپنے صحابہ نو قرآن دیاں تلاوتاں کر کے سنان دے، میرے نبی اپنے صحابہ دے سامنے قرآن رکھیا کر دے۔ ایک دن میرے نبی قرآن دیاں تلاوتاں شروع کی دیاں نے، ویکھیا نا صحابہ کرام دے اندر ایک صحابی ٹائیاں مار مار کے روئی جاندا ہے۔ اے دیاں ٹائیاں سن کر کے میرے آقا فرماندے نے او میرے صحابی دس نہ تیرے رون دیاں وجہ کی نے، تو دنیا دے اندر میں تے رب دا قرآن پڑھدا پیا وا تو روئی جانا ہے۔ آندے محبوب سونے ہو پہلے دسو نا کہ میرا گناہ مینوں معاف بھی کیتا جائے گا کہ نہیں کیتا جائے گا؟ اللہ کو اللہ آمینہ دلال فرماندے نے میرے صحابی او تو اپنا گناہ تے دسنا، آسمان دا رب بڑا رحمان تے رحیم ہے، آسمان دا رب بڑیاں شان والا، آسمان دا رب بڑیاں عزتاں والا ہے، تو اپنا گناہ تے دسنا۔ آندے نے محبوب سونے جدو تسی قرآن دیاں تلاوتاں کیتیاں نے، میں اس قرآن دیاں تلاوتاں سنیاں نے، کتے رب نے سورج دے تذکرے کیتے، کتے رب نے چاند دے تذکرے کیتے، کتے رب جنت دا تذکرہ کر دے۔ محبوب سونے پر اس آیت آ کر کے میری ٹائیاں وج گئیاں
ہنے کیڑی آیت میرے پیغمبر کائنات دی زبان چو وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ آمینہ دلال دی زبان چو نکلن والی آیت وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ اور بندیا کل قیامت دا دن ہوئے گا اونا بچیاں نو لے آندا جائے گا جنہاں نو زندہ زمین اندر دفن کیتا گیا اللہ امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے بندیا دسنا تیرا گناہ کی ہے آندے محبوب سونے میرا گناہ کی سن دیونا دل پھٹدا پہ آئے محبوب سونے میرے گناہ دیا کیڑیاں گلاں کر دیو میرا تے سینہ چیریا جا رہے ہے آقا فرمان دینے جوانا دس دے سینا آندے محبوب سونے اور جیڑیاں بچیاں دا تذکرہ قرآن کر دائنا کل قیامت والے دن گرے بان پکڑن گیا پیرے بان پکڑ کر کے کہن گیا ہاں پا جان میں تیرا کام قصور دسنا میرا مینو کیوں زندہ زمین اندر دفن کیتا گیا مینو زندہ زمین اندر کیوں درگور کیتا گیا مینو زمین اندر کیوں دفنایا گیا ابا میں تیرے کلوں کوئی مطالبہ تا نہیں کیتا ابا میں تے چھوٹی جنی ابا میں تے دنیا تیاں چیزاں تیاں غرضاں میں کوئی ناگ ابا میں نو زندہ زمین اندر کیوں دفن کیتا ہے ناگ آقا فرمان دے نے پھر کی کویا آنتا محبوب سونے ہو ایک روایت اندر آنتا تفسیر اندر لکھے آنتا محبوب سونے ہو کی دس دیو ناگ اوتے کئیاں دا گرے بان ہوئے گا پکڑن والی ایک بیٹی ہوئے گی پر میں او بد نصیبہ محبوب سونے ہو جندہ گرے بان پکڑن والیاں 10 بیٹیاں ہون گیاں جندہ گریبان پکڑنے والیاں 10 بیٹیاں ہون گیاں آقا علیہ السلام فرماندے نے 10 بیٹیاں آندہ جی جی حضور میں زمانہ جالیت دے اندر اپنیاں 10 بیٹیاں نو زندہ زمین اندر دفن کیتا ہے وہ یاروے تے میرے نبی نواستے رحمت بن کے آئے اور جنہ دیاں عزتاں بچ گئیاں جنہ دے زندہ دفن ہون تو بچ گئے اور جنہ ظلم دا شکار ہوئے او بلال رضی اللہ تعالیٰ نو اور جنہ غلامی دے اندر مارا کھادیاں نے او نواستے میرے نبی رحمت بن گیا ہے او نہ کر کے میرے نبی کائنات دے لڑ لگ گئے اللہ اللہ ہوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بھیجے بدر منیر میاں ہوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بھیجیا بدر منیر میاں جھولی آمینہ دی جھولی آمینہ دی نور نور ہوئی اللہ اللہ حدیث پاک اندر آندہ ہے میرے تے تو آڈے پیرو مرشد حبیب کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے لوگوں میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں بن کے آیا میرے باپ ابراہیم نے دعاواں منگیاں میں ان دے بدلے اندر اس دنیا اندر مبعوث کیتا گیا حضرت عیسیٰ علیہ السلام نے میریاں بشارتاں سنایا کہ لوگوں دنیا دے اندر اے جڑے ظلم دا شکار ہونے والے پریشان نہ ہویا جائے آجڑے دنیا دے اندر اے بیبیاں بچیاں نو زندہ درگور کرن والے ہو پریشان نہ ہویا جائے آ گیا آن والا ایک نام اس میں گرامی احمد ہوئے گا دنیا کائنات تے آئے گا اور تو انو عزتاں مل جان گیا اور مظلوموں تو انو انصاف مل جائے گا اللہ اللہ کوئی پوجتا پہ آئے حجرانو کوئی حجرانو کوئی شجرانو اونا در در دیاں پجاریانو ایک
ایک در تے سونا جھکان آیا کائنات دا کلا امام آیا او کائنات دا کلا امام آیا اللہ اللہ گل بڑی پیاری ذرا توجہ نال توجہ امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم انعام اونا واسطے بن کے آئے جنہ دیاں عزتاں بچ گئیاں جنہ نے سود چھڑ دیتا اونا واسطے انعام بن کے آئے جنہ اپنیاں بچیاں نے زندہ درگور کرنا چھڑ دیتا اونا واسطے انعام بن کے آئے اور بچیاں رون دیاں تے قرلان دیانو وچ قبری پورے آ جاندہ سی اونا بے کس تے مظلوم لئی سونا رحمت دا پیغام آیا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا نبی انہاں واسطے رحمت بن کے آیا جنہاں نے تے اے دنیا دے لنگے لفچے کم چھڑے دیتے جنہاں دا سود تو اپنی زندگی پاک کر لئی شراب تو اپنی زندگی پاک کر لئی توہم پرستی تو اپنی زندگی پاک کر لئی بتاں تو اپنی زندگی پاک کر لئی اور او عقیدہ قرآن و سنت تے آئے انہاں واسطے میرے نبی رحمت بن کے آئے اللہ اکبر اللہ اور میرے نبی علیہ السلام میرے نبی ربیع الاول دا مہینہ میرے نبی دی آمد اور میرے نبی کائنات علیہ السلام صبح صادق دے ٹائم اس دنیا تے آئے اور اس دنیا دی تقدیر بدلی تقدیر کی بدلی کہ جڑے بتاں دے پجاری سن او ایک رب دے ہواری ایک رب دے پجاری بن گئے جڑے شرابہ پین والے او آب زمزم پین والے بن گئے جڑے رات نو لٹیرے ڈاکے مارن والے اور رات نو کھڑے ہو کر کے رب دی تہجد دی نماز پڑھن والے بن گئے اور جڑا سارا دن ظلم و ستم کرن والے مظلومانو مارن والے اور اسلام دے دائی اور اسلام دے مجاہد بن گئے انہاں واسطے میرے محبوب علیہ السلام دنیا کائنات دے اندر رحمت بن کے آئے لگاؤ ترازو کیا ساڈا نبی ساڈے واسطے رحمت بنے اسی اپنی زندگی اندر سود کٹے رشوت کٹیے شراب کٹیے دھوکھا فریب کاری کٹیے ساڈے لڑائی جھگڑے ختم ہو گئے کیا اسی شریعت دے مطابق آ گئے یہ ساریاں چیزاں اسی کر دیں تو پھر نبی علیہ السلام دی آمد جس مقصد واسطے اللہ نے نبی نو مبعوث فرمایا او تبدیلی ساڈے اندر نہیں آئی تے پھر کل قیامت نو میرا نبی کیویں کہے گا کہ اللہ اے میرے امتی نے جنہ نے میری خاطر اپنے آپ نو بدلیا ہے تے جے اسی اپنے اندر تبدیلی نہ لے کے آئے اسی اپنی زندگی نو نہ بدلیا اپنے کردار نو نہ بدلیا اپنے اخلاق نو نہ بدلیا اپنی دنیاوی زندگی نو چینج نہ کیتا اللہ واسطے نہ لگایا تے کل قیامت نو میرا نبی حوض کوثر تے کھڑا ہو کر کے کہہ دے گا سحقن سحقن اے دور لے جاؤ اے تے میرے امتی نہیں نے اس بھول اندر نہ رہا جائے کہ صرف کلمہ پڑھے تے میرا محبوب کہہ دے کہ میرا امتی ہے یہ دے واسطے تو آنو شریعت دا پابند ہونا ضروری ہے اور میرے نبی علیہ السلام ربیع الاول دے مہینے اندر آئے تے میرے نبی کائنات علیہ السلام نو اللہ پاک نے کتنا بڑا انعام بنا کے بھیجیا اللہ فرماندے نے اذ باس فیہم
رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحکمہ۔ اللہ پاک دے پیارے پیغمبر آئے رسول بن کے انہاں دے وچوں ہی بن کے آئے نے، انہاں دے اندروں ہی اللہ پاک نے نبی کائنات نو مبعوث فرمایا۔ یتلو علیہم آیاتہ، میرا پیارا نبی انہاں نو آیتاں پڑھ پڑھ کے سناندا ہے، میرا نبی انہاں نو آیتاں پڑھ پڑھ کے سنائے۔ کادیاں آیتاں قرآن والیاں آیتاں نہیں، کادیاں گلاں میرا نبی سنائے، شریعت والیاں گلاں لے کے آیا۔ ایک گلاں سنا سنا کر کے میرا نبی کائنات نے اینا مکے تے اندروں صدیق رنگا پھول چنے آئے، قرآن دیاں آیتاں سنا سنا کر کے رب کائنات نے پیارے پیغمبر نے عدل و انصاف والا خطاب چنے آئے، اینا دے اندر تبلیغ کر کر کے طائف دیاں مارا کھا کھا کر کے میرے پیغمبر علیہ السلام نے حضرت عثمان جیسا جری بہادر تے نیک بندہ چنے آئے، اینا دیاں مارا کھا کھا کر کے میرے نبی کائنات علیہ السلام نے اینا صحابہ کرام نو چنے آئے نا، جنہاں نے اپنیاں زندگیاں بدلیاں، اپنیاں زندگیاں بدلیاں نے۔ کچھ صحابہ کرام زمانہ جاہلیت دے اندر بیٹیاں نو زندہ دفن کرنے والے، جدوں میرے نبی علیہ السلام نے قرآن پڑھ کے سنایا، انہاں دیاں زندگیاں بدلیاں، انہاں نے بچیاں دفنانا چھڈ دتیاں۔ کچھ لوگ نے زمانہ جاہلیت دے اندر شراباں پین والے، انہاں دے اندر میرے پیغمبر علیہ السلام نے قرآن دی آیتاں سنائیاں، انہاں صحابہ کرام نے شراباں چھڈ دتیاں۔ کچھ میرے نبی کائنات دے صحابہ زمانہ جاہلیت دے اندر سودی کاروبار کرنے والے، میرے نبی کائنات نے قرآن پڑھ کے سنایا، انہاں نے سودی کاروبار نو چھڈ کر کے تجارت نو حلال کر لیا۔ میرے پیغمبر علیہ السلام نے آیتاں پڑھ پڑھ کر کے انہاں دیاں لڑائیاں مکا دتیاں نے، میرے پیغمبر نے آیتاں سنا سنا کر کے انہاں دیاں زندگیاں بدلیاں نے۔ آج جوان آج تو بھی اپنیاں زندگیاں نو بدل، آج تو بھی قرآن دیاں آیتاں سن سن کر کے اپنی زندگی دے اندر بدلاؤ لے کر کے آ، آج قرآن دیاں آیتاں سن کر کے تو بھی مواحد بن جا، آج قرآن دیاں آیتاں سن کر کے تو بھی اپنے نبی دا محب بن جا، آج قرآن دیاں آیتاں سن کر کے تو ہی اپنے نبی دیاں فرما برداریاں کرنے والا بن جا، آج قرآن دیاں آیتاں سن کر کے تو ہی مسجد دا نمازی بن جا، آج قرآن دیاں آیتاں سن کر کے تو ہی اپنے کاروبار نو حلال کاروبار بنا لے، آج تو بھی اپنے قرآن دیاں آیتاں سن کر کے اپنی زندگی چو برائیاں نو کڈ دیتے نے کیاں ولے کر کے آ جا۔ امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے کل امتی یدخلون الجنہ، میری ساری امت کل قیامت والے دن جنت اندر جائے گی۔ ساری امت جدو میرا نبی ربیع الاول اندر آیا، پہلا بندہ جنہیں ابو بکر کلمہ پڑھیا نا، ابو بکر تو لے کر کے قیامت دیاں کنداں تک جڑا نہ بندہ آئے گا کلمہ پڑھدا جائے گا، اے میرے نبی فرماندے نے کل امتی یدخلون الجنہ، اے سارے دے سارے جنت اندر جان گے، الا من ابا، لیکن جڑا بندہ انکار کر دے گا وہ بندہ جنت اندر نہیں جائے گا۔ محبوب سونے انکار کون کر دے؟ آقا فرماتے نے انکار ہو کر دے نا جن نے میریاں گلاں بھی سنیاں، جن نے میری زبان میریاں آیتاں بھی سنیاں، جن نے میریاں حدیثاں بھی سنیاں، میریاں گلاں تے حدیثاں سن کر کے وہ بندہ عمل نہ کرے وہ بندہ جنت نہیں جانا چاہتا۔ آج بندیا تیرے سامنے میرے نبی دیاں کتاباں کھلیاں نے، سیرت دے پہلو کھلے نہیں، میرے نبی دے سیرت دا ایک ایک پہلو تیرے تے میرے سامنے موجود ہے۔ میرے نبی نے اپنیاں صبح کیویں کیتیاں نے، میرے نبی نے اپنیاں شاماں کیویں کیتیاں نے، میرے نبی نے زندگی اندر کاروبار کیویں کیتا ہے، میرے نبی نے اپنے گھر
دی زندگی کیویں گزاری ہے, میرے نبی نے اپنے دوستاں دی زندگی کیویں گزاری ہے. بندیا کتاباں کھلیاں نے, جے اج تو بعد تو میرے نبی دیاں گلاں نہیں مندا تے تو میرے نبی دی امت اندروں اونج خارج ہو جائے گا. جویں میرے نبی فرماندے نے الا من ابا, جن نے انکار کر دیتا تے جنوں میرے نبی روزے کوثر تے کہہ دین گے سوکن سوکن, او انہاں تے میرے درمیان دیوار عائل ہو جائے گی. ہے گے تے میرے نبی دے امتی نے, ہے تے میرے نبی دے منن والے نے, ہے تے کلمہ پڑھن والے نے. محبوب سونےو پھر کیوں کہندے جے میری امت نہیں نے؟ آقا فرماندے نے ہے تے میرے امتی نے, لیکن انہاں میری شریعت دے مطابق کام نہیں کیتا, انہاں میری زندگی دے مطابق کام نہیں کیتے, انہاں اپنیاں مرضیاں کیتیاں نے, اپنیاں مرضیاں دا دین بناندے رہنے, اپنیاں مرضیاں دے نال چلدے رہنے. اے چاہے کلمہ پڑھ کے آئے نے لیکن اپنی مرضی نال دین بناندے آئے نے. اس واسطے اج میں محمد اعلان کر داواں کہ اج تو بعد حوض کوثر تے میرے امتی نہیں, اے میرے امتی نہیں, امتی ہونے کہ جنہ مینوں منیا, جنہ مینوں منیا, جنہ میری گل منی, جنہ میری اطاعت کیتی, جنہ میری تابعداری کیتی, انہاں نوں لے کے میرا نبی جنت اندر چلا جائے گا. انہاں لوکاں نوں میرا نبی جنت چ لے کے جائے گا. اس واسطے آؤ اپنی زندگی نو شریعت دے مطابق لے کے آؤ. اسی پابنداں کلمہ پڑھن تو بعد شریعت دے. میرے نبی رحمت بن کے آئے, میرے نبی امت واسطے انعام اور احسان بن کے آئے, لیکن میرے نبی دے اس انعام اور احسان دا حق بھی ادا کرو. ان دا حق نمازاں پڑھ کے, صدقہ خیرات کر کے, نیکیاں کر کے ادا ہوندا ہے. شکر کرو, اس انداز نال کرو کہ کل قیامت نو میرا نبی آکھے کہ اے اللہ اینو معاف کر دے, کیونکہ اے تیرے نبی دا تیرے نبی دی حدیث تے عمل کر دیا, شکر ادا کر دے رہے. جو کچھ بیان کیتے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.